ماں باپ دا فرض ہے اولاد نو انگریز دے ڈھا نہیں بلکہ رب رسول دے دین والے پاسے اندی ہدایت کرے. اگو رب سونے دی مرضی او پھل لاوے نہ لاوے کیونکہ مالی دا کم پانی لانا تے بھر بھر مشکاں پاوے. آج ساڈی قوم آندی ہے مولوی صاحب اساں مجبور ہو گئے ہیں. اوے جیڑی ماں خود تیار کر کے نال ٹر کے سکولے چھوڑ کے آ سکتی ہے وہ قرآن نہیں پڑھا سکتی. اصل سب دنیا دا جو کھیل ہے دنیا دے ہلکے ہوئے کھڑے ہیں. خدا دیا بندیا جے ادھر محنت ہو سکتی ہے ادھر نہیں ہو سکتی. مالی دا کم اوے پانی دینا بھر بھر مشکاں پاوے. اوے مالک دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے. مگر یہ اصول ہے سنگیا رب والے پاسے کوئی اگر ایک قدم دی کوشش کردا ہے نا مولا تعالی اگو 2 قدماں دی توفیق خود عطا فرما دے. اور یہود و نصارا اور کفار نے مرد نو غیرت تو خالی کیتا ہے عورت نو غیرت تو خالی کیتا ہے. ایدی وجہ کیا ہے؟ ایدی وجہ یہ ہوئی ہے انہاں لوگاں نے جدو ویکھیا ہے کہ جب تک مسلماناں دے اندر خالد بن ولید محمد بن قاسم محمود غزنوی صلاح الدین ایوبی انہاں جیسے لوگ آندے رہن گے اے تے سانو نیڑے نہیں لگنے دین گے. انہاں آکھیا اے طارق بن زیاد ورگے تھڈو جمنے بند کرو. او کیویں ہون گے؟ او انج ہون گے بھائی نہ مرد وچ حیا رہے تے نہ عورت. جدو 2 حیا تو خالی ہون گے زمین ہوے گی کلر والی تے بوٹا کیویں خالص جمے گا؟ توجہ نہیں جے فرمائی. انہیں اس واسطے مرد نو بھی دین تو بے دین کیتا ہے عورت نو بھی دین تو بے دین کیتا ہے تاکہ نسل تباہ و برباد ہو جائے. نسل تباہ ہوئے گی یہ نسل نو آپ انہاں دی نسل ساڈی غلام بنے گی. جدو نسل غلام بن جائے گی خود بھی ساڈے در تے آ جان گے. انہاں دی یہ سازش سی اج جو اپنی سازش دے اندر کامیاب ہو گئے. اج اے ہوئی قوم ہے او ساڈے یا با اجداد سن جنہاں دے ایک نعرے دے نال کفار دے اندر لرزہ طاری ہو جاندا سی. اج اساں انہاں دی ہی نسلاں واں اور کہنے ہیں یار ساڈے تو تے انگریز چنگا ہے. اوے او کچھ آکھے نہ آکھے اپنے منہ میں آکھنے ساڈے تو تے انگریز چنگا ہے. ساڈی قوم نہیں آکھدی اوے ساڈے تو تے انگریز چنگا ہے. میں آکھیا تیری نگاہ دنیا نو ویکھ دی تیری نگاہ نے ویکھیا کچھ نہیں. اگر تیری نگاہ حقیقت نو ویکھ لیندی تے تو آکھدا ساری کائنات ایک پاسے میرے عربی رسول اللہ دا ایک فرمان ایک پاس. مگر اتھاں دنیا نو مقدم کیتا دین دے اوتے اور جیڑا بندہ دین دے اوتے دنیا نو مقدم کردا ہی نا حدیث پاک دے اندر ہوندا او کلمہ پڑھدا ہے مولا تعالی فرماوندا قال اللہ کذبتم جھوٹ پیا بولنا ہے جھوٹ پیا بولنا ہے. سنگیا کلمے دے تقاضے نے دین دے تقاضے نے اور دین مصطفیٰ نے بندے نو ہر امر دی تعلیم دیتی ہے
کامیابی اور کامرانی دا راز اے ہے، کامیاب اس وقت ہوے گا جدوں اپنا ہر قدم انج اٹھا جویں نبی دا دین آکھے۔ آخری گل ختم کرنا، حضرت جنید بغدادی رضی اللہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے کول کسے پوچھیا حضور تھوڑی زندگی بڑی کامیاب زندگی ہوندی ہے اولیاء دی، وجہ کی ہے؟ آپ نے فرمایا ہے ساڈی اولیاء دی کامیابی دی وجہ اے وے کہ اساں جیڑا کام کرنے آ نا پہلے ویکھ لیاں کیا اے دین دے اندر جائز ہے، پہلے ویکھی دے کہ شریعت جائز ہے، جے جائز ہوئے تے کر لینے ہاں، جے جائز نہ ہوئے تے نہیں کریدا۔ فرمایا ساڈی زندگی دی کامیابی دا راز اے ہوئی ہے۔ کہنے لگے ایک بابا بڈھا ہویا تے انہاں دے گھر دی دیوار اتے کاں آ بیٹھیا، وہ اپنے پتر کول پترا اینج کر کے کہندا پترا اے دیوار اتے کی بیٹھیا؟ او کہندا ابا جی کاں۔ تھوڑی دیر بعد پھر پوچھدا ہے بابا اے پترا اے کی بیٹھیا؟ انہیں کہا ابا جی کاں۔ اور پھر پوچھتا ابا جی یہ کی بیٹھا؟ وہ پترا کی بیٹھیا؟ کہنے لگا ابا جی تانوں سمجھ نہیں آندی، دسا جی کاں وے؟ تے کہندے نو بابا رو پیا، وہ کہنے لگا پترا تو نکا جیا سی، میں تینوں موڈے تے چک کے لے گیا باہر، انجا ہن کاں بیٹھے سی، تو میرے کو 100 واری پوچھا میں 100 واری جواب دتا تے تو یار تیسری واری تھک گیا۔ اینج لوگ اج کل ماں باپ نال کر۔ تے میرے والد صاحب کہندے سن ایک بندہ اپنے پیو نو چلیا پہاڑ تو دھکا دین، انہیں کہا کدھر لے جا رہے ہیں؟ انہیں کہا ابا جی تسی گھر وچ آرام نہیں کرن دیندے، میں تانوں اج پہاڑ تو دھکا دینا ہے۔ کہندے نو بابا کہنے لگا پترا کیڑے پہاڑ تو؟ انہیں کہا فلانے تو۔ انہیں کہا نہ فلانے تو نہ دیویں، فلانے تو دے۔ انہیں کہا کیوں؟ انہیں کہا میں اپنے پیو نو اتھوں دھکا دیتا سی۔ میرے آقا نے فرمایا صحیح حدیثاں وچ موجود ہے، فرمایا ہر گناہ دی سزا اللہ مؤخر کر دے گا، دنیا تے نہیں دے گا، قیامت یا معاف فرما دے گا۔ فرمایا جنہیں ماں باپ دی نافرمانی کیتی نا، جب تک اللہ دنیا تے انہوں سزا نہیں دے گا انہوں موت نہیں آنی۔ ہاں جی لوگ اپنی ماما نو کہندے بھونک دیاں، ہاں جی پیو نو پتہ نہیں کی بکواس کر رہے ہیں لوگ۔ تے جڑے جڑے ماں باپ، میں تو نہیں سمجھ سکتا تواڈے وچ کوئی گستاخ بیٹھیا جیو جا مرضی ہوے ماں باپ جتیاں میرے اس حالت وچ میری سفید داڑھی سی، میری والدہ ایتھے لاہور آئے تے انہاں مینوں غصے ہو کے کہنے لگے میں تو جاندا ہے چانڈ میں مار۔ میں کہا جی چانڈ دا مزہ نہیں آنا، جتی مارو۔ ماما جتیاں نہیں ماردی، آس پہ کہنے لگے میں تینوں جتی تو نہیں مارنی۔ ہاں جی تے مینوں میں نماز لیٹ کر دیواں تے کہنے لگے اے نماز نہیں پڑھی، اور میں کہ جی پڑھنا میں پڑھیا کہ تسی پڑھے ہو؟ کہنے لگے میں پڑھی ہوئی تا نا لیکن نمازاں ویلے نہیں ہونیاں۔ اے تو مولوی تینوں بنایا کس نے؟ تو اے دس، اے گل مینوں ماں ہی کر سکدی کائنات وچ۔ ہاں جی اس حالت وچ تینوں مولوی بنایا کس نے؟ لیکن میں ہوں اٹھ کے کہاں جی میری دنیا نعرے لاندی خادم حسین رضوی زندہ باد استاد العلماء، تے میری ماں مینوں یہ کی کر رہی؟ میں کہا اے کائنات اقبال دی ماں مری نا تے اقبال رویا، اقبال کہنے لگا ساری دنیا مینوں کلندر لاہوری تے کہے گی، مصور پاکستان شاعر مشرق تے کہے گی، لیکن بالی ہن مینوں کسے نہیں کہنا۔ بالی مینوں کہنے والی دنیا تو چلی گئی، او میری ماں ہی سی صرف کائنات۔ اپنے ماں باپ دی عزت کرو۔ ماں باپ کے کول بدعاواں لے کے لاکھ کوئی پیراں کول تویز لوے، او جی حضرت جی بڑے حالات خراب ہیں، میں آکھا ماں پیو دی خدمت کرو۔ اے میرے آقا نے فرمایا عطا ایک وقت آئے گا عطا رجل امراتہ وحق امہ، لوگ اپنی زنانیاں دی اطاعت کرن گے، ماں باپ دی نافرمانی کرن۔ وعدنا صدیقہ واقصا اباہو، لوگ یاراں نو قریب کرن گے، ماں پیو نو دور کر دین گے۔ کہنے گے ابا جی آپ بیٹھو ادھر، میرے دوست بیٹھے، آپ ادھر کمرے میں بیٹھے، ادھر بیٹھے، یعنی خلل پا دیتا بابے نے۔ پینٹ پائے ہوئے دو دوست آئے، بڈھا بابا تہ بند بدے ہوئے آ گیا پیو دے پتر دے کمرے تے کہندا ابا جی تسی ادھر بیٹھو بیٹھو بیٹھو، ادھر میرے یار بیٹھے۔ او میں آکھا کیڑے تیرے یار؟ اے بابے دے تہمت دا ہی کمال ہے، پھٹے ہوئے کپڑیاں دا تینوں ایڈا پڑھا کے تے پینٹ پوا دیتی۔ آج بابا اس قابل بھی نہ رہا کہ تیرے کمرے جا کے تیرے یاراں نال بیٹھ جائے، کیونکہ تیری توہین ہو گئی، بابے تے تہ بند بدیا تو پینٹ پائی۔ واپس آؤ حضور دے دین دی طرف واپس۔ میں جڑی آیتاں پڑھیاں نے دی تشریح تے بہت لمبی چوڑی۔ آخری ماں باپ ماں دے نافرمانہ نہ لوگ ماں نہ بہت نافرمان ہیں اج کل بہت۔ ایک صحابی نے اعلی حضرت بریلوی لکھیا، ایک صحابی حضور دی بارگاہ وچ آئے، عرض کیتی حضور میں اپنی ماں نو موڈے تے چا کے حج کرایا ہوں، میں اے جے تتے علاقے چ آیا بھائی گوشت بھی سٹیا جاندا تے او بھی بھج جاندا،
میں اس نو موڈے تے چاہ کے حج کرائے، سارے ارکان میں موڈے تے چاہ کے کرائے تے میں ماں دا حق ادا کر دیتا۔ اعلی حضرت بریلوی جڑی حدیث نقل کی تھی، حضور نے فرمایا تو کیا بات کر رہا ہے، تو جب ماں کے پیٹ میں تھا نا تو جو تو نے ایک سانس لیا تھا شاید اس کا بھی حق ادا ہوا ہے کہ نہیں؟ کیوں جی؟ بس ماں باپ دی نافرمانی نہیں کرنی کدی، جو مرضی ہو کرن، گھروں کاٹ دین کی کہے گا جی، پترا کو کاٹ دین، گھر جتوں مرضی کاٹ دین، کہا بابا تیرے یہ سارا کہنے نہیں یہ تو میں کمایا۔ آنتا و مالو کا لے ابھی کا، ایک صحابی آئے نا، عرض کی تھی حضور اے میرا پیو میرے کو مال منگدا، اے مال تے میں کمایا۔ حضور نے فرمایا آنتا و مالو کا لے ابھی، تو مال نہیں گلا کرنا، تو بھی تے تیرا مال سب کچھ تیرے پیو دا، تیرا کچھ بھی کوئی نہیں۔ کہنے نہیں یہ تو میں کمایا۔ آنتا و مالو کا لے ابھی کا، ایک صحابی آئے نا، عرض کی تھی حضور اے میرا پیو میرے کو مال منگدا، اے مال تے میں کمایا۔ حضور نے فرمایا آنتا و مالو کا لے ابھی، تو مال نہیں گلا کرنا، تو بھی تے تیرا مال سب کچھ تیرے پیو دا، تیرا کچھ بھی کوئی نہیں۔ مولا تعالی عمل دی توفیق نصیب فرماوے۔ اللہ تبارک و تعالی نبی پاک سرکار دے قانون دین اسلام قرآن دے نال سچی پکی محبت نصیب فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔